الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے جد بھی میں قرآن دے ورکے کھول دہاں جد بھی میں قرآن دے ورکے کھول دہاں کھل جان دے احوال نے تیریاں زلفاں دے کھل جان دے احوال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے اور کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کیا باتاں نے آقا تیرے حسین دیاں اوے کھیڈے جیڑے نال نے تیریاں زلفاں دے کھیڈے جیڑے نال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام نبی آخر الزمان رسول رسولاں جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت نے میرے محبوب علیہ السلام نو جو کچھ بھی عطا کیتا ہے ساری کائنات نالو سونا عطا کیتا ہے
میں اپنے پیغمبر دا حسب ویکھاں تے او آلہ، میں اپنے پیغمبر دا نسب ویکھاں تے او آلہ، میرے پیغمبر دا قبیلہ ویکھاں تے او آلہ، میرے پیغمبر دا کنبہ ویکھاں تے او آلہ، میرے پیغمبر دی صبح ویکھاں تے او آلہ، میرے پیغمبر دی شام ویکھاں تے او آلہ، میرے پیغمبر دے سجدے ویکھاں تے او آلہ، میں اپنے پیغمبر دے رکوع ویکھاں تے او آلہ، میں اپنے پیغمبر دی عبادت ویکھاں تے او آلہ، میں اپنے پیغمبر دا مسکرانا ویکھاں تے او آلہ، میں اپنے پیغمبر دا آنسو بہانا ویکھاں تے او آلہ۔ جس رب نے میرے محبوب علیہ السلام نو سب کچھ آلہ عطا کیتا ہے، جویں میرے پیغمبر دا مقام سب تو آلہ ہے، ایویں میرے پیغمبر دا نام بھی سب تو آلہ ہے۔ نام کتنا آلہ ہے میرے محبوب دا، میں نام محمد صلی اللہ علیہ وسلم دے حوالے نال چند منٹ انشاءاللہ گزارشات کر کے تاڑے کو اجازت چاہاں گا۔ اہلاً و سہلاً مرحبا۔ ماشاءاللہ، ذرا توجہ میری طرف رکھنا، میری اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، ذرا چس نہیں آئی درود پاک دی چھل آئے جناب محمد۔ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی۔ جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ اللہ توجہ کرنا، نام کتنا آلہ ہے میرے پیغمبر دا۔ فیصلہ بادیا اگر تو توجہ میرے ون کرے تے میں آج تیرا سینہ ٹھنڈا کر جاواں۔ میرے محبوب علیہ السلام نو کائنات دے پروردگار نے نام کتنا سونا عطا کیتا ہے، نام کتنا مٹھا عطا کیتا ہے، سبحان اللہ۔ قرآن پاک اندر توجہ میری طرف رکھنا درا، قرآن پاک اندر میرے پیغمبر دا نام اللہ رب العزت نے 4 جگہ تے بیان کیتا ہے۔ اللہ اکبر، کوئی صبح انج نہ کہندا پھرے کہ جناب والا لاہوروان والا طالب علم کہہ کر کے چلا گیا ہے کہ میرے پیغمبر دا ذکر قرآن پاک اندر 4 مرتبہ ہے۔ نا میں کہہ رہا ہاں میرے پیغمبر دا نام 4 جگہ تے آیا قرآن پاک اندر۔ اونج تے قرآن پاک دا ہر صفحہ میرے پیغمبر دی نعت پڑھدا ہے، اونج تے قرآن پاک دا ہر ورقہ میرے پیغمبر دی نعت پڑھدا ہے، اونج تے قرآن پاک دا ہر سپارہ میرے پیغمبر دی نعت پڑھدا ہے۔ پورا قرآن میرے پیغمبر دی مدح سرائی کردا ہے، لیکن فیصلہ بادیا او 4 مقام جنہ تے میرے تیرے پیر و مرشد دا نام آیا ہے، میرا دل کردا ہے میں 4 ہی مقام تیرے سامنے پڑھ کے تیرا سینہ ٹھنڈا کر جاواں۔ ذرا توجہ کرنا، پہلا مقام اللہ دے قرآن دا تے نام محمد، فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد۔ تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل۔ چوتھا مقام اللہ دے قرآن دا فیصلہ بادیا تڑپ جائیں، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ
اکبر، چار مقام تے چارہ مقامات تے میرے پیغمبر دا نام ہے۔ ہن ذرا ایک روایت صحیح البخاری دی سن لے، فیصلہ بادیا تیرا سینہ اج نام محمد نال مزین کر کے جاواں گا۔ میرے پیغمبر دا نام قرآن پاک اندر چار جگہ تے آیا ہے، صحیح البخاری دی روایت ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماتے نے قرآن پاک دا جیڑا بندہ ایک حرف پڑھ لیندا ہے، کائنات دا پروردگار اس بندے تے اتنا راضی ہو جاندے نے، اللہ رب العزت اتنا خوش ہو جاندے نے، اللہ رب العزت ایک حرف تے بدلے 10 نیکیاں عطا فرما چھڑ دینے۔ میرے پیغمبر دا نام قرآن پاک اندر آ گیا ہے، میرے پیغمبر دے نام دے حرف 4 نے، سبحان اللہ۔ اللہ لکھن اندر 4 نے، پڑھن اندر 5 نے، سبحان اللہ۔ میں قربان جاواں، ہن میں فیصلہ بادیا دعویٰ کرن لگا واں علماء دی موجودگی دے اندر۔ ہن ذرا توجہ کر، میرے پیغمبر دا نام آیا قرآن پاک اندر 4 مرتبہ، میرے پیغمبر دے نام دے حرف بھی 4 نے، لکھن اندر 4 نے، پڑھن اندر 5 نے۔ اوے جیڑا میرے پیغمبر دا صرف نام لے لیندہ ہے، کائنات دا پروردگار اس بندے تے اتنا راضی ہو جاندے نے، اللہ رب العزت اس بندے نو میرے پیغمبر دا نام لین دی وجہ تو 50 نیکیاں دے چھڑ دا ہے۔ جس پیغمبر دا نام لے آئیں 5 نیکیاں 50 نیکیاں لب دیاں نے، اوہ ہوندیاں سنتاں تے عمل کریے تے کی بہاراں لگن گیاں، کہو سبحان اللہ۔ اور اتنا سونا نام میرے پیغمبر دا، اتنا اعلیٰ نام میرے پیغمبر دا، اتنا میٹھا نام میرے پیغمبر دا۔ اور نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے۔ اور میرا آقا سب تو اعلیٰ، میرا آقا سب تو اعلیٰ، وہ سب تو شان سوایا ہے، جس نے جان دی بازی لا کے ہر تا حق پہنچایا ہے۔ چلدا جاوے فرش تے او سونا، چلدا جاوے فرش تے آواز فلک تک پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اوے فیصلہ بادیا میں قربان جاواں اپنے پیغمبر دی عظمت تے، میں قربان جاواں اپنے پیغمبر دی شان تے۔ اللہ نے کتنا سونا پیغمبر عطا کیتا ہے، اوے جندہ نام لے آئیں سبحان اللہ نیکیاں لبن، اور جندہ نام لے آئیں سبحان اللہ نامہ اعمال اندر بہارائیں آ جان۔ او قربان جاواں اس پیغمبر نو رب نے کنیاں شانہ عطا کیتیاں نے۔ اوے فیصلہ بادیا تیرا سینہ انج نہ ٹھنڈا کراں، میں تے انج آکھیا کرنا ماں، اوے میرے پیغمبر دا نام لئیے، اوے سینے وچ ٹھنڈ پہ جاندی ہے تے لباں وچ کھنڈ پہ جاندی ہے۔ اللہ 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 میں قربان جاواں، اوے اتنا میٹھا نام میرے پیغمبر دا، اوے اس دا لباں تے آوے تے منہ ہو جان دئی، اوے مٹھا اوے پاگاں والے او لوگ جنہاں نے تے اس دا آئے مکھڑا اوے ڈٹھا، اللہ
اللہ اکبر اللہ میں قربان جاواں او اتنا سونا نام میرے پیغمبر دا اتنا پیارا نام میرے پیغمبر دا او جناب والا میرے پیغمبر دا نام لین نال سبحان اللہ نامہ اعمال چمک پیندا ہے او محفل اندر بہاراں آ جاندیاں نے او نام لے آئی 50 نیکیاں پیاں لبدیاں نے حضرت صاحب جے میرے پیغمبر تے درود پڑھ لئیے کیا سبحان اللہ او جے درود پڑھ لئیے تے کی شان بنے گی او جے درود پڑھ لئیے تے کی بہاراں آن گیاں اللہ میں قربان جاواں درود پڑھنا میرے پیغمبر لی صلاۃ و سلام تے درود پڑھیا کر صبح و شام میرے پیغمبر تے اور میں تے انجا کیا کرنا فیصلہ بادیا جیڑا بندہ میرے پیغمبر تے درود پاک نو اپنا وظیفہ بنا لیندہ ہے جیڑا اٹھ دیاں بیٹھ دیاں درود پاک پڑھنا شروع کر دیندہ ہے چل دا پھر دا جناب والا درود پاک پڑھنا شروع کر دیندہ ہے مجالس دے اندر درود پاک پڑھنا شروع کر دیندہ ہے نماز تو بعد جناب درود پاک پڑھنا شروع کر دیندہ ہے تنہائی دے اندر درود پاک پڑھنا شروع کر دیندہ ہے فیصلہ بادیا کتے میرا جملہ ایویں ضائع نہ چلا جائے جیڑا بندہ میرے پیغمبر تے درود پاک نو اپنا وظیفہ بنا لیندہ ہے انہوں ایک شے رب کو لو منگنی نہیں ہو پائندی اور رب اس بندے نو بین منگیاں سب کچھ عطا کر چھڑ دائے پڑھیا کر درود میرے پیغمبر تے پڑھیا کر سلام میرے پیغمبر تے اور میں آکھیا کرنا ماں اوہ درود صرف تیرے پنڈ اندر نہیں پڑھیا جاندہ درود صرف تیرے ضلع اندر نہیں پڑھیا جاندہ درود صرف اس ملک پاکستان اندر نہیں پڑھیا جاندہ درود صرف پہاڑاں دیاں چوٹیاں تے نہیں پڑھیا جاندہ درود صرف جناب سمندر دیاں مچھلیاں اندر نہیں پڑھیا جاندہ اوہ میرے پیغمبر تے درود سارا جگ پڑھ دے عرشاں دا سونا رب پڑھ اللہ تمہیں درود پڑھیا کر میرے پیغمبر تے تمہیں سلام پڑھیا کر میرے پیغمبر تے آخری محبت والا ترانہ تے میرا سلام ہے درود پڑھیا کر میرے پیغمبر تے اوہ نوری مکھڑا تے زلفان کالیاں نوری مکھڑا تے زلفان کالیاں رب بے جدہ درود دیاں ڈالیاں اوہ رب بے جدہ درود دیاں ماشاءاللہ اللہ حضرت فاروقی صاحب دی زندگی دراز فرمائے کو آمین اے بہت بڑی شاباش ہوندی ہے ماشاءاللہ بڑے خطیب دی طرفوں اللہ تعالیٰ فاروقی صاحب دی زندگی دراز فرمائے پھر کو آمین ذرا توجہ اور نوری مکھڑا تے زلفان کالیاں رب بے جدہ درود دیاں ڈالیاں رب بے جدہ درود دیاں ڈالیاں اور بے لیا حضور دیاں ہائے سنتاں اپنایا کر بے لیا حضور دیاں ہائے سنتاں اپنایا کر رج رج سونے تے درود پچایا کر رج رج سونے تے درود پچایا کر اوے گھر رہن گیاں اوے گھر رہن گیاں اوے گھر رہن گیاں سدا خوشحالیاں رب بے جدہ درود دیاں ڈالیاں اوے فیصلہ بادیا فیصلہ بادیا اللہ دی رضا تے راضی ہو جا جنہیں سانو محبوب او دیتا ہے جیڑا ساری کائنات تو اللہ ہے کہ سبحان اللہ او کوئی اپنا محبوب کسے نو نہیں ہو دیندہ کائنات دے پروردگار نے ساڑھے دے اتنا بڑا احسان کیتا ہے کہ رب سونے نے سانو اپنا محبوب عطا کر چھڑیا سبحان اللہ سبحان اللہ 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 میں قربان جاواں اوے کیویں بھلاں تیرے احسان مالکا اوے دتا سانو شاہد و جہان مالکا ذرا گج کے کہو سبحان اللہ اوے
کمپنی دے آپ دے شیر نے ذرا دو میں ہاتھ چاہ کے کہو سبحان اللہ. اے پہلی بار تاڑے جلسے دے پڑے جا رہے نے ذرا توجہ کرنا توجہ. اوے کیویں پلاں تیرے احسان مالکا اوے دتا سانو شاہ دو جہان مالکا اوے دتا سانو شاہ دو جہان مالکا اور نبیاں تو آلہ جن نے شان پایا اے اوے نبیاں تو آلہ جن نے شان پایا اے نوریاں نو سونے دا غلام تو بنایا ہے. اور جملہ وڈا سبحان اللہ چھوٹی ذرا چوکے کہ سبحان اللہ. اللہ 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 میں قربان جاواں عظمتاں میرے پیغمبر دیاں. اللہ اکبر اللہ میں قربان جاواں اور نبیاں تو آلہ جن نے شان پایا اے نبیاں تو آلہ جن نے شان پایا اے نوریاں نو سونے دا غلام تو بنایا اے ایسی دتی آن بان شان مالکا اوے ایسی دتی اوے ایسی دتی آن بان شان مالکا اوے تیرا ساڈے اُتے ہے احسان مالکا اوے تیرا ساڈے اُتے ہے احسان مالکا. اللہ اکبر اللہ میں قربان جاواں میری حاضری مکمل ہو گئی. ذرا توجہ کر فیصلہ بادیا حضرت فاروقی صاحب دا حکم آ گیا. شان صحابہ سے بھی چند جملے تیری نظر کر دیاواں. میرے محبوب علیہ السلام جناب ساری کائنات نال والا اوے جویں میرے پیغمبر سارے نبیاں وچوں آلہ ایویں میرے پیغمبر دے جناب صحابہ سارے نبیاں دے صحابہ وچوں آلہ نے. ذرا گج کے کہہ سبحان اللہ. اوے صحابہ کون نے صحابہ کون نے جنہ تے کائنات دا پروردگار اتنا راضی ہو گیا جنہ دیاں صبح دا تذکرہ قرآن اندر جنہ دیاں شامہ دا تذکرہ قرآن اندر جنہ دے چلن دا تذکرہ قرآن اندر جنہ دے اٹھن دا تذکرہ قرآن اندر جنہ دے بیٹھن دا تذکرہ قرآن اندر جنہ دے لڑن دا تذکرہ قرآن اندر صحابہ بدر اندر تذکرہ قرآن اندر صحابہ جنگاں اندر تذکرہ قرآن اندر اوہ ایتھے ہی بس نہیں جنہ جناب گھوڑیاں تے صحابہ اکرام بیٹھے نے اونا گھوڑیاں دا تذکرہ قرآن اندر اونا گھوڑیاں دیاں لتاں دا تذکرہ قرآن اندر اونا دیاں لتاں دے پیران دا تذکرہ قرآن اندر اونا دے پیران دے کھراں دا تذکرہ قرآن اندر او کھر جدوں پتھرہ دے وجے اونا دے بجن دی وجہ تو جیڑیاں چنگاریاں نکلیاں رب العالمین نے اونا چنگاریاں دیاں بھی قسمہ اٹھا دیتیاں والعادیات ضبحا والموریات قدحا والمغیرات صبحا. اوے کتھوں کتھوں کٹے گا میرے پیغمبر دے صحابہ نو اوے نا تو وہابیاں دے سینے وچوں کڈ سکنا ہے تے نا تو رب دے قرآن وچوں کڈ سکنا ہے. اینو کہندے نے عظمت صحابہ اینو کہندے نے شان صحابہ. اوے شان صحابہ دی سب تو بڑی دلیل ہے صحابہ نو کتاباں چ نہ لبیا کر صحابہ نو لبنا ہی تے قرآن چ لبیا کر. اللہ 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 میں قربان جاواں اے میرے پیغمبر دے صحابہ کتنے آلہ نے. میرے محبوب علیہ السلام دے صحابہ دا تذکرہ کر جاواں کہ بن یار نبی دیاں یاران دا. اوے ذکر صحابہ ہوئے تے محفل اندر ٹھنڈ ہوئے گل پلے نہیں پیندی. ذرا جناب جذبات اندر آکے جناب ہوش اندر آکے جناب والا دو میں ہاتھ لہرا کے شان صحابہ سنیے. اوے بن یار نبی دیاں یاران دا اوے بن یار نبی دیاں یاران دا بن یار نبی دیاں یاران دا. اوے شک ہووی تاں چل مدینے شک ہووی تاں چل مدینے شک ہووی تاں چل مدینے ویکھ لے جوڑ میزاران دا.
بن یار نبی دیاں یاراں دا اور ویری سڑ دے راسن غم دیاں آگی بردے راسن اوے نمبر والے نمبر لے گئے زور نہیں چلدا غداراں دا اور بن یار نبی دیاں یاراں دا اور آخری جملے اندر میں اپنے پیغمبر دیکھ دیوانے دا تذکرہ کرنا ہے میں اپنے پیغمبر دیکھ یار دا تذکرہ کرنا ہے کیڑا یار میرے پیغمبر سفر اندر ہون اے یار میرے پیغمبر دے نال ہوندا ہے میرے پیغمبر حضر اندر ہون اے یار میرے پیغمبر دے نال ہوندا ہے میرے پیغمبر غار اندر ہون اے یار میرے پیغمبر دے نال ہوندا ہے فیصل آبادی ہون تو جناب مول پانا ہے شان صحابہ دا اور صحابہ دے چیف کمانڈر دا ذکر کرن لگا توجہ اللہ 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 اوے شمع رسالت دا پروانہ شمع رسالت دا پروانہ کونے شمع رسالت دا پروانہ کونے اوے میرے پیغمبر دا صدیق اوے میرے پیغمبر دا صدیق اللہ اکبر اللہ اوے شمع رسالت دا پروانہ شمع رسالت دا پروانہ جانتا جسنو کل زمانہ جانتا جسنو کل زمانہ نام صدیق رفیق پیارا نام صدیق رفیق پیارا بن گیا ساتھی غاران دا اوے بن یار نبی دیاں یاران دا بن یار نبی دیاں یاران دا یار زندہ صحبت باقی جو کچھ بیان کیتا ہے اللہ تعالیٰ میرے اور تہاڈے جنہیں اسی ساتھی بیٹھے ہیں علماء اسی سارے اللہ میرے سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے انشاءاللہ رب نے کدی موقع لے آندہ مفصل گفتگو کرانگے اللہ کو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوائے الحمدللہ رب العالمین